أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما حضرات نماز دا تذکرہ چلدا سی پیا تے ایتھے بات آ گئی ہے کہ التحیات للہ تو بعد کہ درود شریف شروع ہونے لگا ہے. بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. حضرات انشاءاللہ کل تو بات شروع کریں گے، اس لیے کہ صرف درود شریف دے عربی تو بعد ادا ترجمہ سن لو تو کل تو بعد مرتبہ مقام شان اور یہ توحیدیاں بریکیاں وہ پھر انشاءاللہ روز چلدیاں رہن گی. پہلی بات یہ رکھا جی کہ دعا دینے کہ درود شریف ایک نبی علیہ السلام واسطے دعا ہے. درود شریف کی ہے، اگر کوئی کہنا نبی پاک تے درود پڑھو او دا مطلب ہے نبی علیہ السلام واسطے دعا کرو. یہ میں نہ سمجھ لوگ دے اگوں بسانی ہے، میں نے نہ سمجھا اگوں مشکل ہو جانا. اللہم صلی علی محمد. ہر آدمی یہ کہندا ہے کوئی گناہ گار، کوئی خطا کار، کوئی ادوں صحابی، کوئی 1400-1500 سال بھی یہ میں نے اے اللہ اسی کنوں آنے ڈائریکٹ اللہ نو آنے اے اللہ محمد صلی اللہ علیہ وسلم تے رامتا کرو. صلی اللہ علیہ وسلم کی میں نے رامتا کرو. پھر اسی ڈائریکٹ کہنے والا آل محمد اے اللہ محمد صلی اللہ علیہ وسلم دی آل تے بھی رحمتاں کرو. اسی آنے تے کنوں آنے یعنی درود شریف یہ ثابت ہو کہ ڈائریکٹ منگنا اللہ پاک کو. نبیاں واسطے منگو، صحابہ واسطے منگو، جدے واسطے منگو، کدے کو منگنا ہے اللہ کا. اگے کہ کما صلیت علی ابراہیم، اللہ جی میں تسی ابراہیم تے رحمتاں کیتیاں سن، یعنی نبیوں تے رحمتاں کرنے والا کون ہے؟ اللہ. او جڑیاں تہاں رحمتاں انہاں تے کیتیاں سن اللہ اونج ہی تو محمد صلی اللہ علیہ وسلم جی میں ابراہیم دے آل تے کما بارک تعالی ابراہیم والا آل ابراہیم جی میں ابراہیم علیہ السلام رونا دے آل تے تساں رحمتاں کیتیاں سن اونجیاں کرو. انکا حمید مجید، تو حمدوں والا ہے، تو بزرگ ہے. اگے اللہم بارک علی محمد اے اللہ اسی تواڈے کے ترلا کرنے ہاں کہ تسی محمد صلی اللہ علیہ وسلم تے برکتاں کرو. وعلی آل محمد اے اللہ محمد صلی اللہ علیہ وسلم دی آل تے برکتاں کرو. کما بارکتا علی ابراہیم جویں تساں ابراہیم علیہ السلام تے برکتاں کیتیاں نے، جویں انہاں دی آل تے برکتاں کیتیاں سن اونجی کرو. انکا حمید مجید، تو حمداں والا ہے، تو بزرگ. یعنی درود شریف دا معنی سب تو پہلا اے سمجھو کہ نبی پاک واسطے اللہ کو منگنا ہے اے اللہ محمد صلی اللہ علیہ وسلم تے رحمتاں کر، انہاں دی آل تے کر. اللہ اونجیاں کر جویں ابراہیم تے کیتیاں علیہ السلام اور انہاں دی آل تے کیتیاں سن. اللہ مبارک علی محمد اے اللہ محمد صلی اللہ علیہ وسلم تے برکتاں کرو. کما بارک تعالی ابراہیم اے اللہ جی میں ابراہیم علیہ السلام والا آل ابراہیم ابراہیم اور آل تے جی میں تو برکتاں کیتیاں انج محمد رسول اللہ تے کرو.
تو بات کی سمجھ آ رہی ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم تے واسطے درود پڑھدا میں نہ ہوندا دعا کرو. کی کرو؟ نبی علیہ السلام نو پوچھا گیا سی السلام علیکہ ایھا النبی و رحمۃ اللہ نے پڑھ لیا اے وے سلام اے اللہ جی اے اللہ کے درود کی ہے اے پھر آپ نے پورا پڑھ کے دسیا سی اے تسی پڑھیا کرو. اے نبی پاک نے سانو سکھایا تے نبی پاک نو اللہ سکھایا اے الفاظ کہ نبی پاک تے رحمتاں تے برکتاں دی دعا کرو. سانو آکھیا گیا ہے کہ تسی اگر رحمتاں تے برکتاں دی دعا کرو گے تے میرے محبوب نال مینوں اتنی محبت ہے تسی انہاں واسطے دعا کرو گے ایک واری میں تہاڈے واسطے 10 واری رحمتاں کراں گا 10 واری برکتاں کراں گا 10 درجے بلند کراں گا. تے اتوں تک گیا جے تساں کوئی اللہ کول منگدا ہے تے اپنے واسطے نہ منگو ہر وقت میرے تے درود پڑھتے رہو میرے واسطے دعاواں کرتے رہو بغیر منگے تو اللہ تانوں دے ہی جائے گا. اللہ ضرور کی سمجھا رہا ہے اپنے واسطے منگنا ہوئے امت واسطے منگنا ہوئے نبیاں واسطے منگنا ہوئے ولیاں واسطے منگنا ہوئے آل واسطے منگنا ہوئے منگنا تے صرف اللہ پاک کو منگنا کسی ہور کو منگنا نہیں. کیوں؟ اے کوئی عقیدہ بنا لو کوئی کچھ نہیں کر سکتا تے اللہ سب کچھ کر سکتا ہے. یہی لا الہ الا اللہ.